شعر جی استاد جی۔ جی، ارشاد جی۔ قبلہ استاد محترم لطیف شیدائی صاحب توں، مہر الطاف حسین بھروانہ صاحب توں اجازت لیندے ہوئے۔ جی، ارشاد۔ جی حضوری غرض دی تے داریاں مطلب دیاں۔ واہ، واہ، واہ۔ کیا کہنے۔ جی حضوری غرض دی تے داریاں مطلب دیاں۔ واہ۔ ہو گئیاں ہن عام جگ تے یاریاں مطلب دیاں۔ واہ، واہ بھائی واہ۔ دل دے وچ کہیں نوں وساوݨ دا وی اج کوئی حال نہیں۔ واہ۔ دل دے وچ کہیں نوں وساوݨ دا وی اج کوئی حال نہیں۔ دل دے کھوٹے دلربا دلداریاں مطلب دیاں۔ اور کون کہیں نوں نت منیندا ہے ہتھ نماشیں جوڑ کے۔ کون کہیں نوں نت منیندا ہے ہتھ نماشیں جوڑ کے۔ جاننا ہن تیریاں لاچاریاں مطلب دیاں۔ واہ بھائی واہ۔ اور توں تاں ہاؤں بے لوث بیلی، توں تاں ہاؤں بھولا جیہا۔ توں تاں ہاؤں بے لوث بیلی، توں تاں ہاؤں بھولا جیہا۔ سکھ لئیاں نی کتھوں اے فنکاریاں مطلب دیاں۔ سکھ لئیاں نی کتھوں اے فنکاریاں مطلب دیاں۔ توں تاں ہاؤں بے لوث بیلی، توں تاں ہاؤں بھولا جیہا۔ سکھ لئیاں نی کتھوں اے فنکاریاں مطلب دیاں۔ ٹر گیا عاقب زمانے توں وفاواں دا رواج۔ واہ، واہ، واہ۔ ٹر گیا عاقب زمانے توں وفاواں دا رواج۔ رہ گئیاں مہراں محبتاں ساریاں مطلب دیاں۔ واہ جی واہ۔ جی حضوری غرض دی تے داریاں مطلب دیاں۔ ہو گئیاں ہن عام جگ تے یاریاں مطلب دیاں۔ ہک ہور غزل دے دو شعر ترائے جی۔ کہ اناواں دی رت نال ناتی حیاتی۔ ناتی حیاتی، واہ۔ اناواں دی رت نال ناتی حیاتی، زمانے دی ہو گئی اے گھاتی حیاتی۔ حیاتی، واہ، واہ۔ اناواں دی رت نال ناتی حیاتی، زمانے دی ہو گئی اے گھاتی حیاتی۔ کدی وی میں سانگے دا حق نہیں اڑایا۔ کدی وی میں سانگے دا حق نہیں اڑایا۔ گزاری اے بن کے براتی حیاتی۔ کیا بات۔ کدی وی میں سانگے دا حق نہیں اڑایا۔ گزاری اے بن کے براتی حیاتی۔ کناں دے تے کتے وی مکھناں تے پلے۔ کناں دے تے کتے وی مکھناں تے پلے۔ کناں کان رکھی چپاتی حیاتی۔ کناں دے تے کتے وی مکھناں تے پلے۔ کناں کان رکھی چپاتی حیاتی۔ اور کدی موت آ کے جے دتی وکھالی۔ کدی موت آ کے جے دتی وکھالی، کھلی تان کے اگوں چھاتی حیاتی۔ بہت اچھا۔ کدی موت آ کے جے دتی وکھالی، کھلی تان کے اگوں چھاتی حیاتی۔ لٹا کے جوانی دے اݨ ملے لحظے۔ واہ واہ۔ لٹا کے جوانی دے اݨ ملے لحظے، بڑی چرکی عاقب سنجاتی حیاتی۔